یہ تے پورے برے صغیر وچ کوئی مسلمانوں دا شہر آیا ہی کوئی، او دے نال تلوار لٹکا دیتی۔ او قلعہ جڑا او مغلیاں دا قلعہ ہے، سامنے مسجد عالمگیری، نال جناب لیٹیا اقبال۔ اور چلو تسی داڑھی تے پگڑی نال تے تانوں ضد ہے، او اقبال نال تے کوئی نہیں، نہ اقبال دا مجسمہ قلعے چ لاؤ، اتھے لاؤ تے چلو تسی انہوں شیر پنجاب نہیں مندے تے نہ منو، یہ تے مندے ہو نہ کہ مصور پاکستان ہے۔ اتنا حق تا دا بندا ہے کہ اقبال دا، اقبال دا مجسمہ ہی اتھے لا دیو تے اقبال تے جناب ہاتھ چو قلم پکڑا دیو تے نال شاہین کھڑا کر دیو، جویں اقبال بھائی جی سوچ رہا پاکستان دا بقول تواڈے ہن تے تسی او تصویر لانے وی چھڑ دتی اقبال دی، بھائی اقبال تو سوچیا کنج سی پاکستان دا، تسی تے اقبال نہ بھی دشمنی کما لئیے، اقبال دے اتھے لا دیو، قائد اعظم دا اتھے مجسمہ لا دیو تے تھلے لکھ دیو بانی ہے پاکستان، جے انہوں شیر ہند نہیں کہندے تے کم از کم بانی ہے پاکستان ہی لکھ دیو۔ او سکھ دا مجسمہ لان دا کیا مطلب ہے؟ سانو بھی دسو۔ ظاہر بات ہے جڑے سکھ دا مجسمہ لاندے نے علامہ عطا محمد، انہاں تینوں ایتھے جلسہ کرنے دینا سی۔ ہاں جڑے سکھ دا مجسمہ لاندے تے کرتارپور تے 14 ارب روپے لاندے تے اتھے بیٹھا رہا او گرو نانک 18 سال کرتارپور تے داتا صاحب نو بھاٹی چوک وچ بیٹھے 1000 سال ہو گیا۔ کیوں جی 18 سال سکھ بیٹھے تے 105 یا 4 میں ہن صحیح اخبار دا مینوں عدد یاد نہیں، 104 ہے یا 5 دا عدد ہے، 105 ایکڑ زمین مسلماناں دے پنڈ تسی اٹھا دیتے۔ گرو نانک جتھے جناب بیٹھا رہا 18 سال اور جتھے داتا علی اجویری 1000 سال ہویا، بابے دا حق ہی کوئی نہیں۔ اسی تے ٹوٹیاں ہوتے جناب بندہ داخل ہوندا جاندا تے جناب یہاں 5 روپے 10 روپے جوڑا 10 روپے، تسی جتیاں دے ذکر سنا دیو، داتا صاحب بندہ داخل ہوندا تے جناب سپیکر تے چل رہا ہوندا 10 روپے جتیاں 10 روپے جتیاں، ڈب کے نہیں مردے، ڈب کے نہیں مردے، سنی بھی سارے انہاں کدی چوں بھی نہیں کیتی۔ میں تو ادوں بھی کہیا سی، میں آکھا میرے نال کھڑے ہوو، اتوں بس اسی نہیں لگان دینی، تھلو کڈو بس۔ او نہیں جی ہم تو امن والے ہیں، میں کہا لو امن والے۔ اور سکھاں نوں 100 تے جناب 5 ایکڑ زمین ملی، 14 ارب روپے لایا داتا صاحب دا اوقاف کھا کے پھٹ گئے سارے افسر تے وزیر، کتھے تک داتا صاحب دا مال جاندا تے بابے دا اتنا بھی حق نہیں سی کہ او زیر زمین تسی کٹ دے، او بس کیڑی جتیاں پا کے تو ٹاں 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 ٹاں، اے جناب تسی سلطان الہند تے جناب شہنشاہ ہند دا احترام کیتا تسی، اے تہاڈا سارا قصور ہے، یہ انہاں دا قصور نہیں۔ تسی جدوں کوئی اوکھا ویڑا آندا نہیں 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 ہم تو امن والے ہیں، لاؤ نا امن دے سبق ہن لاؤ۔ سکھاں دے جناب مجسمے بن گئے، داتا صاحب تے شہاب الدین غوری ہوری کدھر گئے، سلطان الہند کدھر گئے، اور قطب الدین ایبک کدھر گیا، اور ظہیر الدین بابر ہوری کدھر گئے، انہاں دے نام و نشان تسی مٹا دیتے۔ کدھر گئے التمشوری، کدھر گئے شیر شاہ سوری ہوری، کدھر گئے خواجہ نظام الدین اولیاء ہوری، کدھر گئے مجدد الفسانی دے تذکرے، تے کدھر گئے امام احمد رضا بریلوی، تے کدھر گئے پیر میر علی شاہ۔ تسی مڑ کے سانو گالا کر دے جتھے بہ جاندے، اور لبیک والے ایسے ہیں انج ہونا ہے تواڈے نال جو کچھ ہو رہا۔ شاہی مسجد تے شاہ جی وزیر خان مسجد فلماں تے ڈرامے بن رہے ہیں، اتھی کڑیاں اپنا لباس بدلنیاں نہ اداکارہ، تسی اللہ دے گھر نہ انج پہ گئے ہو تے مڑ کے تسی 12:30 گلاں کر رہے ہو، لبیک والے کی کرنا ہے؟ اے شکر کرو اے نعت خان تے ویسے ہی فارغ ہیں نا، یہ انہاں دی تے جدوں عزت تے اچھالن دی واری آئی، یہ نعت خانہ دے بارے وہ فلم چل جاندی نا قیامت تک نعت خانہ منہ نہیں سی چکنا، نعت خانہ دے بارے جو کچھ انہاں بکواس کیتا سی زندگی تماشے وچ، مڑ کے لبیک ہی کھڑا ہویا۔ جیڑا بھی نعت خان پاوے نا بڑے سج دھج کے تے کپڑے جناب اداکاراں نے پائے ہون، اس نعت خان کو ایک باری ضرور پوچھنا ہے، حضرت جی فیض آباد کتھے سی؟ اتھے تے اسی تہاڈی نعت نہیں سنی۔ فیض آباد کتھے سی جناب؟ اتھے 21 دن اسی بیٹھے رہے، ہاں 1-2 دن ہوندے تو تسی کہہ سکتے ہو میں بیرون ملک سی، میرے نعت خانی دے پروگرام بک سن، اور قبلہ 21 دن اسی اتھے بیٹھے رہے، ہاں اسی تے تہاڈی اتھے نعت نہیں سنی۔ 2-2 لاکھ روپے لے کے حضور دی امت کو نعتاں پڑھ دیو تے تہاڈے خلاف جناب فلماں بنن تے مڑ کے پیرا بھی لبیک والے دین، اسلام دے خلاف، مسیتاں دے خلاف، علماء دے خلاف، قرآن دے خلاف فلماں تسی اللہ رسول ہی رہ گئے تواڈے واسطے۔ قل باللہ و آیاتی و رسولی کنتم تستہزئون، کیا اللہ رسول اور قرآن کی آیات ہی رہ گئی تمہارے لیے مذاق کرنے کے لیے؟ اپنی فلماں بناؤ، 72 سال تسی کیڑے ڈرامے کیتے قوم نال، تسی اپنی فلماں بناؤ، تساں کی کچھ اسلام نال کیتا، تسی دسو۔
اپنا زرداری کے کیتا، زرداری دی زنانی کے کیتا، پیچھے جناب ضیاء الحق کیڑے ڈرامے کردا رہا، شرعی عدالت بنا کے انہوں انگریز دے تابع کر اے اس تو وڈا شریعت نہ کیڑا مذاق ہونا۔ شرعی عدالت فیصلہ کرے سود دے خلاف تے سپریم کورٹ او دا سٹے دے دے، سپریم کورٹ جڑا فیصلہ کرے شرعی عدالت وچ نہیں لیا جا سکتا، تسی اے شریعت عدالت بنے ساڈے کئی اتنے جناب مولوی جسٹس بن کے بیٹھے رہے، اور اے کیڑی شریعت عدالت سی؟ یہ تو وڈا شریعت نہ کیڑا مذاق سی کہ تسی رسول اللہ دے دین نو انگریزاں دے قانون دے تابع کر چھڈے۔ گل انجے ساڈے نال کھڑے ہوو تے دلوں کھڑے ہوو، خالی تے جلسہ سن کے انج نہیں ہونا، جا کے لبیک دا کم کرو، لڑنا کسے نال نہیں۔ انہیں کہا تینوں اپنی بے شرمی مبارک، تینوں حضور دی ختم نبوت دے غداراں دی یاری مبارک، تینوں ناموس رسالت دے غداراں دی دوستی مبارک، سانو محمد عربی دی غلامی مبارک۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ نماز بالکل تسلی نال بیٹھو، اسی بھی نماز پڑھنے ہونے ہیں، مطلب ایک مت سمجھ اسی بے نمازیاں، نماز پڑھنے ضرور آ، مان کوئی نہیں۔ صحابی نے پوچھا نا حضور قیامت کدو آنی؟ حضور نے فرمایا ما عددت لہا، فرمایا تیاری کی تھی؟ عرض کی تھی ما عددت لہا کبیر صلاۃ ولا صوم الا انی احب اللہ ورسولہ۔ کیوں جی ساڑھے دے مت کوئی سمجھے جناب سان کو گھڑی وے کھائے، نماز پڑھنے ہونے اسی تو انہوں بالکل مکروہ وقت تو پہلے میں ٹائم چھڑ دیاں گا، لیکن گل توجہ نال سنو، گل توجہ نال آئیں سنو بھئی جاندیاں لبیک دا کم کرنا ہے۔ ہون پر بلدیاتی الیکشن آ رہا تو جناب دھوں کٹ دینا ہے، ہاں ووٹ حضور کے دین کے لیے ہے، ووٹ حضور کی ختم نبوت کی حفاظت کے لیے ہے، ووٹ ناموس رسالت کی پہرے داری کے لیے ہے۔